دول لا بس بيجي هاي تو بيجي هاي كده تك مشهور كان كوت دي چوت مارا وات ہے تو بيجي هاي کوئی اور آوے نا تو میرے کو اکھ لو دے تیرے کھانا بگتی ہے سلو موشن دے سلو موشن دے لگدا سلو ہوتے سلو نہیں نا اے بکری تے لاواں اسا بکری تے لاواں اوئے اسا بارہ مولا دے دی کون دیکھ دے اے بکری تے کول ہاں